حضور علیہ السلام بیٹھے ہوئے عمدۃ التحقیق فی بشار علی صدیق علامہ ابراہیم مالکی علیہ رحمت کی کتاب مطبوعہ مصر اس کتاب میں موجود ہے. حضور علیہ السلام بیٹھے نے اور علی المرتضیٰ بھی بیٹھے نے. مولا علی شیر خدا کرم اللہ وجہ کریم حضور دے کول بیٹھے نے. سامنے نبی دے دوویں یار آ گئے. میں بات بڑی ذمہ داری نہ کر رہا, کتاب میرے کول موجود ہے. دوویں یار آ گئے. حضور نے جب ویکھیا نا دوروں تو خوش ہوئے. کیا کیا بڑے خوش ہوئے. تھوڑی دیر تو بعد حضور کے چہرے پہ پریشانی ہوئی. جب پریشانی نہیں آئی تو حضور علیہ السلام بیٹھے تھے. حضرت ابو بکر عمر فاروق جو خدمت میں حاضر ہو گئے نا کہ صدیق اکبر پوچھتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلا تسی سانو ویکھ کے خوش ہوئے سو تے پھر چہرے تے کچھ افسردگی آ گئی سی کہ کی وجہ سے؟ سرکار عمر فاروق حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم کو جو انہوں نے پوچھا نا تے حضور نے فرمایا کہ جب تسی آئے ہو نا تو مجھے خوشی ہوئی کہ تھوڑی دیر بعد شیطان آ گیا. کون آ گیا؟ شیطان آ گیا نا. تو ہم آپ نے سنی شیطان آ گیا تو شیطان نو ویکھ کے تو مجھے پریشانی جی ہوئی. تو فرماتے نے شیطان کہندا یا اللہ اے جڑے دو شخصیتاں نے نا ابو بکر تے عمر جڑے انہاں نال بغض تے دشمنی رکھدے نے یا اللہ مینوں انہاں کولوں بچا کے رکھ. اے شیطان نے میرے کو کتاب انہاں کولوں مینوں جڑے انہاں نال دشمنی رکھدے نے انہاں کولوں مینوں بچا کے رکھی. جب یہ سرکار نے فرمایا نا شیطان نے کہ اللہ کے دعا منگی تے فرماندے نے عمر فاروق نے کہا عرض کی یا ابو بکر صدیق نے عرض کی تھی یا اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے نال بھی کوئی بغض رکھنے والے ہوں گے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے نال بھی بغض رکھنے والے کوئی ہوں گے؟ حضور نے فرمایا ہاں تھوڑے نال بھی بغض رکھنے والے ہوں گے. ہوں حضور فرماندے نے ابو بکر مینوں یہ دسنا جڑے تیرے نال پیار کرنے والے ہوں گے تو انہاں واسطے کی قربانی دے تو انہاں واسطے کی قربانی. سرکار صدیق نے عرض کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں انہاں واسطے یہ قربانی دینا قیامت تک میریاں جنیاں بھی نیکیاں ٹوٹل ہوندیاں انہاں دا چوتھا حصہ میں میرے نال پیار کرنے والے میں انہاں نوں ہبا میں انہاں نوں ہبا کرنا اپنی ٹوٹل نیکیاں وچوں چوتھا حصہ میں انہاں نوں ہبا کرنا. اندر صدیق دی نیکیاں دا اندازہ کرو. صدیق دی تبلیغ نال عشرہ مبشرہ وچوں 6 صحابیاں نے اسلام قبول کیا. سبحان اللہ. 6 صحابیاں نے حضرت ابو بکر صدیق دی تبلیغ 600 صحابی جنہوں نے فرمایا انت فی الجنہ انت فی الجنہ تسام جنہوں جنت دی بشارت اور انہاں وچوں سمانے گڑی بھی کیا بولو انہاں وچوں بھی انہاں 6 وچ سمانے گڑی بھی نے. حضرت صاحب ہن میں اگر دیکھیاں والے پاسے چلا تے میری ایک وکری تقریر ہے. حضرت ابو بکر نے دی گل فرمایا عمر تیرا کی خیال ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی آقا میں بھی اپنی نیکیاں دا چوتھا حصہ انہاں نوں ہبا کرنا وا جڑے میرے نال پیار رکھن والے نے. حضور نے فرمایا اے علی انہاں دی جڑی وعدہ کیتا نے لکھ لے. فرمایا علی لکھ لے. علی انہاں دی جڑا وعدہ کرتے پے نے لکھ لے. حضرت علی نے لکھیا
فرمایا ابو بکر صدیق کہتے دست کر، فرمایا عمر تم ہی دست کر، جو دست ہوئے تو فرمایا علی تم ہی دست کر، گواہ بن جا، اے علی تم ہی گواہ بن جا۔ مولا علی نے بھی دست کی دے، انہیں فرمایا ارے کر کاغذ، میرے نبی نے بھی دست کر دے، نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تحقیق بھی مشاعر علی صدیق علامہ ابراہیم مالکی دیا مطبوعہ مصر، فرمایا حضور نے بھی دست کیتے، جب میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دست ہو گئے، جبریل آ گیا، عرض کی سونیا رب فرماندا بھی او کاغذ لے کے آ، کاغذ لے کے آ، جبریل نو کاغذ دے دیتا، رب دی بارگاہ وچ جبریل نے کاغذ پیش کیتا، فرمایا جبریل دے تو ہی دست کر، فرمایا میکائیل تو یہ دیتے دست کر، میکائیل نے بھی دست کیتے، جبریل نے بھی دست کیتے، رب نے کاغذ کو رکھ لیا، چلو جبریل پھر دوسری باری آیا بارگاہ نبی، حضور نے فرمایا جبریل وہ کاغذ نہیں لیا، عرض کیتی سونیا رب فرماندا میں وہ کاغذ میرے کو نہیں رہے گا، قیامت نو ہی کھلے گا۔ ابو بکر صدیق عمر نال پیار کرنے والے ہو، اے مولا علی نال پیار کرنے والے ہو، اے عثمان غنی تے نبی دے صحابہ تے نبی دی اہل بیت نال پیار کرنے والے ہو، قیامت والے دن ذرا دیکھتے تے اوتھے تو سجے تے جڑے لامبے جامے ٹر جاندے، سبحان اللہ، او یاری تے او دے نال دا رشتہ داری تے اون دے نال یعنی پیار تے انہاں نال باں تعلق تے انہاں نال ودا جنہاں دے سینیاں وچ او محبت جڑی مولا علی نے دسی ہے، سن لو